السلام علیکم جی ایوری ون، کیسے ہیں؟ کوئی بابا سی وڈیرا تے چار اوہدے پتر سن۔ اک دن اپنے پتراں نوں بلا کے نصیحت کیتی کہ میں ہن وڈیرا ہو گیا، اینڈ ہو گیا میرے والا، شاید اج مراں یا کل مراں۔ تے اک میری تہانوں نصیحت ہے۔ انہاں کہیا، بابا جی حکم کرو، کی نصیحت تہاڈی؟ چواں پتراں نوں بلا کے آہندا ہے کہ اک تھاں تے میں رکا لکھ کے دھریا ہے، ٹھیک ہے، او تسی جدوں میں مرنا ہے نا، اودوں پڑھ لینا ای، اپنی جائیداد ونڈ لینی جیہڑی میری ہے وے۔ انہاں کہیا، جی ٹھیک ہے۔ بابے ہوراں the time آ گیا، فوت ہو گئے۔ اک دن ایسا آیا تے بابے ہوراں نوں دبیا ہے، دب کے آ کے گھر آ کے جناب چوے بھرا فیصلہ کردے نیں کہ یار، او بابے دا جیہڑا ورقہ سی ابے ہوراں دا، او کڈھیے تے پڑھیے اتے کی لکھیا سی۔ ورقے نوں کڈھیا جناب تے کڈھ کے اتوں پڑھیا تے بابے ہوراں لکھیا سی اتے ورقے دے کہ میری جائیداد وچ تناں بھراواں دا حصہ ہے، چوتھے بھرا دا کوئی حصہ نہیں جیہڑا حرام دا ہے۔ مطلب چوتھا جیہڑا حرام دا ہے، اوندا میری جائیداد وچ کوئی حصہ نہیں، تہاڈا تناں دا ہے وے۔ ہن سارے چاہندے آ کہ سانوں حصہ ملے۔ ہن انہاں نوں اس گل دا کوئی نہیں سی پتہ چل رہیا کہ وچ انہاں دے حرام دا جیہڑا کیہڑا ہے۔ وی اک جو حرام دا، تن صحیح نیں۔ او لڑن آپس وچ، آکھن توں حرام دا، توں حرام دا۔ لیکن فیصلہ کوئی نہ کرن، مطلب انہاں نوں اس گل دا کوئی نہ پتہ لگے حرام دا کیہڑا ہے۔ ہن اک سیانا بندہ کولوں لنگھا جاندا سی، او سد کے آہندا ہے، کی گل ہے تہانوں؟ او آہندے نیں، انج انج دا رولا۔ اس آکھیا، تسی لڑو نہ آپس وچ، انج کرو، فلانے پنڈے لگے جاؤ، اتھے دا چودھری اک ہے تے او جناب فیصلہ تہاڈا کر چھڑے دا، فیصلہ چنگا کر لوے دا، اتھے لگے جاؤ۔ اک دن جناب نکل پئے تروے چوے بھرا اس چودھری ول۔ اس پنڈ دے نیڑے گئے تے اتھے جناب اک جوان لڑکی ملی انہاں نوں اگوں۔ اوندے کول پچھدے نیں کہ انج انج چودھری ہے تے بڑے چنگے فیصلے کردا ہے، اوندا ڈیرا یا گھر کیہڑے پاسے؟ او آہندا، او تاں انھا ہے، ہن تاں دسدا ہی کوئی نہیں۔ اونج بہرحال تسی اگے لگے جاؤ، پتہ لگ ہی جائے تہانوں کہ اس سرال کسے ہوری کول پچھ لو، لیکن ہے جو انھا۔ بڑا حیران ہوئے، لیکن اسی کیویں دا سنیا، ایہہ گل کیویں کردی پئی اے لڑکی جناب؟ ٹھیک، اگاں ٹر پیا، اگاں لگے جاندے نیں جناب، اگے اک بی بی ملی، عورت۔ عورت کول پچھدے نیں، بی بی جی، انج انج دا کوئی چودھری ہے، اوندا اتھے ڈیرا کیہڑے پاسے، بڑے فیصلے چنگے کر لیندا ہے۔ اگوں بی بی آہندی، او تاں مر گیا، او تاں دنیا توں ٹر گیا ہے۔ او بڑا حیران ہوئے تے یار، ایہہ کیویں دی گلاں سن رہے آں؟ ایندے پنڈ آ گئے۔ اک آہندا ہے جناب، پچھوں سن کے آئے آں، او آہندا ہے او انھا ہے، تے ایہہ آہندے جناب اونج ہی مر گیا۔ ایسی گل تاں ہے ہی کوئی نہ۔ خیر، او آہندے، ٹھیک ہے، میرے ول تاں مر گیا ہے، اگوں مزید تسی پتہ کر لو، شاید جیوندا ہووے۔ اگاں ٹر پیندے نیں، اگاں پچھ پچھا کر کے اخیر اپڑ ہی جاندے نیں ڈیرے دے وچ۔ ڈیرے دے وچ جا کے بہندے نیں تے چودھری صاحب ہوری بیٹھے ہوئے نیں۔ چودھری صاحب ہوری پچھدے نیں، ہاں بھئی جوانو، کدی آئے ہو، خیر نال آئے ہو؟ اگوں اک بول کے آہندا ہے کہ چودھری صاحب، اسی تاں اپڑ آئے آں، لیکن تسی اپنی دسو، میں انج انج گلاں سنیاں نیں تہاڈیاں۔ اک لڑکی ملی ہے سانوں، او آہندی ہے کہ او چودھری صاحب ہوری انھے نیں۔ اگے فیر تھوڑا جیہا آئے آں تے اگے جناب اک عورت ملی ہے سانوں، تے او آہندی ہے کہ او مر گئے نیں۔ اصل وجہ کی ہے، گل کی ہے، سانوں دسو تھوڑی گل۔ اگوں چودھری صاحب ہوری آہندے نیں کہ تہانوں جیہڑی لڑکی خوبصورت ملی ہے نا، او میری بیٹی ہے۔ تے تہانوں مینوں انھی اس توں پئی آہندی ہے کہ بھئی میں ہو گئی آں جوان، لڑکی میری دھی جوان ہو گئی تے لیکن مینوں نظر نہیں آ رہیا، میری شادی نہیں کر رہی۔ اس توں مینوں کہہ رہی سی انھی۔ تے جیہڑی تہانوں اگے ملی آ کے عورت، او میری بیوی ہے، تے او مینوں اس توں آہندی پئی کہ میں مر گیا، کہ میں اوندے حقوق پورے نہیں کر رہیا۔ او مینوں اس توں کہہ رہی ہے کہ میں مر گیا۔ ٹھیک ہے، باقی تسی اپنی دسو، انہاں نوں چھڈو، گل سناؤ، تہاڈا مسئلہ کی؟ اگوں آہندے نیں کہ چودھری صاحب، ساڈا مسئلہ ایہہ وے کہ ساڈا پیو مر گیا سی، سانوں اک وصیت کر گیا سی، ایہہ رکا لکھیا اتے، ویکھ لو، پڑھ لو، ساڈے چوں اک حرام دا ہے، اوندی سیان کر دیو، اسی ترواں باقی جائیداد ونڈنی ہے، تسی فیصلہ کرو۔ او آہندے نیں، جی ایہہ کیہڑا مسئلہ ہے، ہو جائے دا فیصلہ، ڈھل وی نہیں لگدی۔ چودھری صاحب نے اک مٹی دی ڈھیری بنائی چا، چھوٹی جیہی۔ ڈیرے دے وچ جناب اتھے مٹی دی ڈھیری بنائی تے نال اک رسی دا بنھ چھڑی، کل ٹھوک کے چار تے نال رسی بنھ چھڑی تے جناب انہاں نوں آکھیا، فلانی جا کے دور جا کے کھلو رہو۔ او چوے جناب دور جا کھلو رہے تے اک رسی چھکن تے انہاں نوں آکھن، آ جا بھئی کیندی رسی ہے۔ سدیو نے۔ انہاں آہندے نے، انج کر، توں ایس کڑیا قبر بنی ہے نا، ڈھیری بنی ہے، ایہدے تے پنج لتر مار تے میں تینوں جائیداد وچوں حصہ لے دیاں۔ او آکھن، چودھری صاحب، ایہہ کیویں دی گل کردے ہو تسی کہ میں اپنے ابے دی قبر نوں لتر ماراں؟ ٹھیک ہے، تاں تسی دینی ہے مینوں جائیداد، تسی ایہدے نال مینوں نہ فیصلہ کر کے دیو، نہ مینوں جائیداد دیو، لیکن میں ابے دی قبر نوں لتر نہیں مار سکدا، معذرت۔ ٹھیک، اوس آکھیا، توں جا چا۔ دوجے نوں سدیا بھئی آ جا، توں دس آ کے۔ چھکیا اوہ رسی نوں تے اوہ آیا دوجا بیلی۔ اوہنوں آ کے آہندا بھئی ہاں بھئی، ایہہ تیرے ابے دی قبر ہے تے ایہنوں نا پنج لتر مار تے تینوں میں جائیداد وچوں حصہ لے دیاں گا۔ اوہنے آکھیا، چوہدری صاحب، کوئی بندیاں والی گل کرو، میں ابے دی قبر نوں لتر ماراں؟ کیویں دی گلاں کردے ہو؟ میں نہیں مار سکدا لتر۔ اوس آکھیا، ٹھیک ہے، توں وی سائیڈ تے ہو جا۔ تے تریجے نوں سدیا، اوہ رسی چھکی تے تریجا آیا تے اوہنوں وی آہندا، ہاں بھئی، ایہہ تیرے ابے دی قبر، ایہنوں پنج لتر مار تے میں تینوں جائیداد وچوں حصہ لے دیاں گا۔ اوس آکھیا، چوہدری صاحب، کوئی گل کرن والی کرو، میں کیویں ابے دی قبر نوں لتر مار سکنا؟ ٹھیک ہے، میرے ابے ہوری نیں، میں کیوں بے ادبی کراں؟ میں نہیں مارنی لتر، تسی مینوں دینی ہے جائیداد دیو یا نہ دیو، لیکن میں ایہہ کم نہیں کرنا۔ اوہنے کہیا، ٹھیک ہے، توں وی سائیڈ تے ہو جا۔ چوتھے نوں سدیا بھئی ہاں بھئی آ جا۔ آہندا آ کے، چوہدری صاحب ہوری آہندے نیں کہ ایہہ تیرے ابے دی قبر ہے، تے ایہنوں پنج لتر مار تے میں تینوں جائیداد وچوں حصہ لے دیاں گا، چپ کر کے۔ اوہنے کہیا،